میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انج پانی والا پیالہ محبوب نے کور رکھیا ہویا اپنا نبوت والا ہاتھ پیالے دے اندر پاندے نے اپنے چہرہ پاک تے مل لیندے نے پھر پانی چ پاندے نے پھر اپنے چہرے تے مل لیندے نے تے سیدہ فاطمہ اپنے ابا جان دے کول بیٹھیاں نے پریشان ہو جاندیاں نے اے فرماندیاں نے وا کر وا ابا ہائے اج میرے ابو جی نو کنی بے چینی ہے اج میرے ابو جی کنے پریشان نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی نو اشارہ کر کے اپنے کول بلایا اے بیٹیاں والے ہو اولاداں والے ہو جویں بیٹیاں ماپیاں نال پیار کر دیاں نے ایویں ماپے بیٹیاں نال محبت کر دے نے یارے بیٹی عام کسے مولوی دی بیٹی نہیں عام کسے خطیب تے امام دی بیٹی نہیں اے دے باپ محمد مصطفیٰ نے جنانو اللہ نے ساری کائنات دا امام بنایا یار کیسا منظر ہوئے گا نکے نکے جناب حسن تے حسین اپنے نانا جان دے سرانے بیٹھے ہوں گے تے بیٹی فاطمہ ابو جی دیاں بے چینیاں وے کے پریشان نے آپ نے بیٹی نو اشارہ کر کے اپنے کول بلایا اینج کان وچ محبوب فرمان دے نے فاطمہ پتر میریاں تیریاں جدائیاں دا ویلا قریب آ گیا فاطمہ بیٹیے میریاں تیریاں جدائیاں دا ویلا قریب آ گیا بی بی فاطمہ دیاں اکھاں چھم چھم برسن لگ پیندیاں نے میرے محبوب نے پھر اپنے سینے نہ لگایا پھر فاطمہ دے کان وچ فرماندے نے فاطمہ پتر پہلی گل تے ایویں اللہ نے تینوں جنتی عورتاں دا سردار جو بنا دتا اے تے دوسری گل اے میری اے بیٹی اے فاطمہ سارے خاندان وچوں توں سب تو پہلا میرے نال ملاقات کریں گی ہائے فاطمہ دی عجیب کیفیت اکھاں چو آنسو برسا رہی نے حضور علیہ الصلوۃ والسلام اے جماں جی عائشہ صدیقہ دی گود اندر اپنا سر مبارک رکھیا اور صدیق تیرے خاندان دی قسمت تے عصمت تے کیا کہنے ہجرت دا سفر دے غار صوف دے اندر چولی ابو بکر دیئے تے سار مصطفیٰ دائے ہجرت دا سفر چولی ابو بکر دیئے تے سار مصطفیٰ دائے آج نبی دے آخرت دا سفر ہائے چولی صدیقہ دیئے تے سار مصطفیٰ دائے تے ماں جی فرما دیا نے فی یومی و فی بیتی و رأسو بین سحری و نہری فرما دیا نے جدن اللہ دے پاک نبی نے دنیا تو رخصت فرمائے او دن کار بھی میرا سی او دن واری بھی میری سی تے او دن چولی بھی میری سی حضور نے سر مبارک ماں عائشہ دی گود اندر رکھیا ہویا تے مصطفیٰ علیہ السلام دے کول جناب جبریل آئے آ کے عرض کر دے نے سونےو بار دروازے تے ملک الموت آ کے کھڑا اے تے عرش والے نے پابند کیتا اے اے ملک الموت خبردار میرے محمد دے ویڑے بغیر اجازت دے نہیں ہو جانا ہر گھر جانا بغیر اجازت تو میرے محبوب دے گھر بغیر اجازت دے نہیں ہو جانا محبوب ویسے تے اللہ والوں اجازت رہنا چاہتے ہو تے اللہ نے اجازت دیتی ہے تے جے جانا چاہتے ہو اللہ تواڈی ملاقات دا انتظار فرما رہے نے آپ فرما دے نے جبریل میں تے اللہ دی ملاقات دا منتظر ہاں ادھرو دروازہ ہل
لیا، سیدہ فاطمہ آ کے عرض کر دیا نے اے ابا جان انج معلوم ہوندا باہر دروازے تے کوئی کسے پنڈوں اجنبی بندہ کوئی آیا تہاڈی خیریت دا پتہ لین تہاڈیاں تیمارداریاں کرن واسطے، تے میرے پاک پیغمبر نوں تے اطلاعاں ہو چکیاں نے، آ فرماندے نے میری اے پیاری اے بیٹیے اج تیرے ابو دے دروازے تے کوئی بیمار کرسیاں کرن نہیں آیا، تیرے ابو دے دروازے تے کوئی پتہ لین واسطے نہیں آیا، پتر تیرے ابو دے دروازے تے او آیا کہ جیڑا جیڑے گھر چو پھیرا مار جائے، جتھے خوشیاں ہی خوشیاں ہوندیاں نے اوتھے غم ہی غم دی برسات برس دیے، جس گھر وچوں پھیرا پا جاندا بچے روندے رہ جاندے نے، بچے بلک دے رہ جاندے نے، ماں روندی رہ جاندی ہے، ہاں روندا رہ جاندا ہے، برا چیخا مار دے رہ جاندے نے، بہنا روندیاں کرلاندیاں رہ جاندیاں نے، پر او تے اپنا فرض ادا کر کے جاندا ہے، اللہ اللہ نظام رب العالمین دا، ماں روندی ہے اپنیاں لوڑاں نو اونوں پرواہ نہیں، باپ روندا اپنیاں لوڑاں نو اونوں کسے دی پرواہ نہیں، بیٹیے تیرے ابو دے دروازے تے کون آیا، گل سن والیے فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے رابی نائیں کرے یتیم جو بال آیا نے، آج کرن تو سانو آیا اے ماپیاں کولو بال آیا نے، لاجا زور لگا کے آج تینوں مینوں بیٹی پیاری اے وک بیٹھا ون آیا، آج عائشہ حفصہ زینب تائیں بیوہ کر دکھلا سی، حسن حسین نواسے میتھوں اے جدا کراون آیا، اے میری فاطمہ تیرے ابو دے دروازے تے کون آیا، اے آباد کو نندائی قبراں، اے آباد کو نندائی قبراں تے کردائی شہر اجاڑا، موت پیالاں پلاوے سبنا اج مینو پلاون آیا، ماں جی فرماندیاں نے حضور علیہ السلام میری گود اندر اپنا سر مبارک رکھے آئے، اید اپنا نبوت والا ہاتھ بلند کیتا، دینال فرماندے نے اللہم برفیق العالم، اللہم رفیق العالم، میرے آقا نے اپنا ہاتھ بلند فرمایا، پھر حضور دا ہاتھ نیچے آنا شروع ہویا، میں جلدی نا آپ دا بازو مبارک پکڑیا تے میں سمجھ گئی عائشہ دا سہاگ لٹ گیا ہے، میں سمجھ گئی بلال دے آقا سانو جدائیاں دے گئے نے، میں سمجھ گئی فاطمہ یتیم ہو گئی ہے، میں سمجھ گئی مدینہ ویران ہو گیا ہے، میں سمجھ گئی ساڈے تے قیامت گزر گئی ہے، حضور علیہ السلام دا سر مبارک ماں جی نے نیچے رکھیا تے اج مسجد نبوی دے درمیان دے پردے دے قریب جا کے ماں جی فرماندیاں نے اور نبی دیو غلامو آمنہ دے لال وفات پا گئے نے، انا للہ و انا الیہ راجعون، مدینے دے اندر کوہرام مچ گیا ہے،
مسجد نبوی دے اندر سسکیاں دیاں آوازاں بلند ہو رہیاں نے، صحابہ پریشان نے، عمر جیسا جرنی تے بہادر جیڑا انسان ہے وہ کہہ رہے نے جنہیں نبی نو آکھیا فوت ہو گیا نے، میں اودی گردن اڑا دیاں گا۔ عجیب مدینے دی کیفیت ہے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ رخصت فرما گئے نے، فاطمہ دیاں اکھاں دے آنسو خشک نہیں ہو رہے، عجیب کیفیت ہے، رو رو حضرت فاطمہ کہندی ابا جان پیارے، رو رو حضرت فاطمہ کہندی ابا جان پیارے، تیرے باجوں ہن میں کی کرساں، تیرے باجوں ہن میں کی کرساں، آن بے دن پارے، ابا جان دس دا اج مدینہ مینوں، دس دا اج مدینہ مینوں، سجا پیا چفیرے نال مینوں وی لے چل اپنے پاپیارے میرے، سیدہ فاطمہ دیاں اکھاں برس رہیاں نے، اللہ اللہ 6 مہینے تک سیدہ فاطمہ زندہ رہیاں نے، اپنے ابو دی وفات دے 6 مہینے بعد سیدہ زندہ رہیاں نے، آندے نے 6 مہینے اچ کسے نے فاطمہ نو ہس دیا نہیں ویکھیا، 6 مہینے دے اندر کسے نے فاطمہ نو مسکراندیا نہیں ویکھیا۔ خبراں پھیلیاں، ابو بکر صدیق نو خبر پہنچی حضور علیہ السلام وفات پا گئے نے، آپ تشریف لے آئے تے آ کے اپنی لخت جگر اپنی نور نظر بیٹی فاطمہ دے حجرہ پاک دے اندر آئے، اور بیٹیاں والیو جس باپ نو پتا چل جائے کہ میری بیٹی دا سہاگ لٹ گیا ہے، جس باپ نو پتا چل جائے میری بیٹی دا سہاگ اجڑ گیا ہے، میری بیٹی دا گھر ویران ہو گیا ہے، اونا ماپیاں دے کلیجیاں تے آریاں چل جاندیاں نے۔ ابو بکر تشریف لے آئے، اینج میرے پاک پیغمبر علیہ السلام دے چہرہ پاک تو چادر نو پیچھے ہٹایا، آپ دی پیشانی مبارک رکھتے بوسا دین دینے، نال عرض کر دینے محبوب اللہ تو اڈیتے 2 موتاں کدی وارد نہیں فرمائے گا۔ حضور علیہ السلام دے کفن دفن تو فارغ ہوئے، آجے دن کےڑے گزرے نے، جناب ابو بکر نو اطلاعاں دیتیاں گئیاں، ابو بکر بلال مدینہ چھڑ کے ٹر چلے آئے تے جناب ابو بکر فرما دینے، اور نبی دے آپ گیا اور نبی دے معزن بلال، یار اجے تے پرانے زخم ساڈے، اجے پرانے زخم مندمل نہیں ہوئے، بلال نبی دے ابا گیا، یار توں تے سانو چھڑ کے نہ جا۔ بلال فرما دے نے ابو بکر تو مینوں امیہ دی غلامی چو آزاد کروایا، کوئی شک نہیں اے دے اندر، ابو بکر جے اپنے واسطے آزاد کروائے پھر غلام بندے تے پابند ہوندے نے، پھر میں رہ جانا واں، تے جے اللہ دی رضا واسطے آزاد کروائے پھر آزاد بندے اپنی مرضیاں دے مالک ہوندے نے۔ ابو بکر میں اس مدینے چ نہیں رہنا جتھے مینوں آمنہ دا لال نظر نہیں آؤں گا۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر دنیا تو رخصت فرما گئے، اور قرآن دا فیصلہ اٹل ثابت ہویا، فرمایا انکا میتون و انہم میتون،
ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون. محبوب ایک وقت آنا کہ تواڈے دشمنا ویریاں مخالفا مر جانا اللہ دے دربار چ پیش ہونا ہے, اور محبوب ایک وقت آئے گا تساں بھی بلاخر اپنے اللہ دے ہاں واپس تشریف لے جانا ہے. اللہ مینوں تے تانوں ایسے عظیم نبی دا سچا تابع دار بن کے اپنی زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا, ہر کوئی فدا بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا. اے جناب محترم محمد حنیف ربانی صاحب جو آپ